أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. واجب الاحترام معزز سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد لا تعداد بے شمار کروڑوں درود و سلام امام الکل سید الرسول امام المعصومین و خاتم النبیین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. تہاڈے اور میرے دلاتی بہار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صاحبوں اور عزیز ساتھیوں، گزشتہ اور پیوستہ خطبات جمعہ کے اندر دھماد مصطفیٰ بہ کرے جھوٹ و سخا سیدنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت دے حوالے دے نال چند معروضات تہاڈے گوش گزار کر چکا ہا. اگر تاریخ دے صفحات نو کھولیا جائے، تاریخ دی جھاگ کے نقاب کشائی کیتی جائے، اگر تاریخ اسلام دا بغور مطالعہ کیتا جائے، شہدائے اسلام دے اندر انہاں دی فہرست جا کے ویکھو کہ تانوں ایک نالوں بھر کے ایک شہید اسلام دا نظر آئے گا. اور تاریخ انہاں دیاں عظیم قربانیاں دی داستان پیش کر دیے. میرا دل کر دے کہ آج دے اس عظیم شان خطبہ جمعہ دے اندر مراد مصطفیٰ جرت اور بہادری دا علم بردار، کفر واسطے ننگی تلوار، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ پروانیو قرآن دیو اسلامی سال شروع ہے. آج کنی محرم ہے؟ 2 کے 3 کنی 4. آج
3 محرم غالباً بدھ والے دن 1 محرم یعنی کہ اسلامی سال دا آغاز بھی مسلمانہ واسطے انتہائی غم دا آغاز ہے، اور اسلامی سال دا اختتام بھی مسلمانہ واسطے ایک عظیم قربانی پیش کر دے کہ اگر ذوالحجہ اسلامی سال دا آخری منت ویکھیا جائے، اوندیاں آخری تاریخہ 18 ذوالحجہ نو جناب عثمان رضی اللہ تعالی عنہ آپ جام شہادت نوش فرما جاندے نے، اور اینا ذوالحجہ دیاں آخری تاریخہ نو سیدنا جناب عثمان شدید زخمی کر دیتے گئے، تے 1 محرم والے دن جناب عمر بھی جام شہادت نوش فرما جاندے نے۔ اللہ کو اللہ اللہ فرمانے و قرآن دے، او آئیے ذرا اللہ دا قرآن ہے بھرے پیار دے نال سماعت فرما لو۔ اللہ دا قرآن اینا نبی پاک دے جانے ساران دا تذکرہ کردہ نظر آ رہے ہیں۔ اللہ فرمان دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب اعلان فرما دے والا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون۔ اللہ کو اللہ اللہ پروانے و قرآن دے اللہ دا قرآن اعلان کردہ نظر آ رہے آئے فرمایا وَلَا تَقُولُوا لَمَن يُقْتَلَ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ اللہ فرمان دینے جیرے ساڑھی رات دے اندر اپنی جانا لٹھا کے آ جان دینے جیرے ساڑھی رات دے اندر اپنا گھلا جناب کھٹوا کے آ جان دینے خبردار انہوں مردے نہیں آخنا او شہید نے تے ساڑھے ہاؤ او زندانے اللہ کو اللہ اللہ پروانے و قرآن دے جاؤ جاؤ کے تاریخ اسلام دا مطالعہ تے کرو تاریخ اسلام دے صفحات مو جا کے پھولو انہا تاریخ دے صفحات دے اندر انہا تاریخ دے قرآن دے اندر نبی پاک دے جانے سارم دا خون رنگ لایا تو انہا نظر آئے گا انہا بھی چوئے سیدنا جناب عمر رضی اللہ تعالی عنہ نے اوہ ایک خون عمر نے کہ جنہاں مراد مصطفیٰ کیا جاندائے اوہ یار اے عمر جنہوں میرے مصطفیٰ نے خود رب قلم مانگ مانگ کے لے آئے ایک خون عمر مراد مصطفیٰ عمر خون عمر کہ کافر واسطے ننگی تلوارے تے عمر اللہ کو اللہ اللہ پروانے و قرآن دے اے جناب عمر رضی اللہ تعالی عنہ اینا تو پہلا سیدنا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انجنا خلافت دے منصب تینے کہ 2.25 سال تک خلافت دے جناب فرائض دے سر انجام رہنے خلافت دے مرسم نو سنبھالیا تے 2.25
بعد 2 سال دے بعد اپنی زندگی دے اندر اپنی زندگی دے آخری ایام دے اندر کہن لگے اے جنابی دے صحابیاں نو کٹھا کر کے آمدے نے صحابیوں اے عمر جیرا سوسر مصطفیٰ اے عمر جیرا مراد مصطفیٰ اے عمر کے جندہ نام سن کے کسر تے کیسرہ تے جناب تخت کمب جایا کر دے میں اس عمر نو ہن میں خلیفہ بنا کے جا رہے آوام تے صحابی کہن لگے صدیق اکبر عمر امنا سخت عمر دا غصہ قابو دے اندر نہیں لے آیا جاندہ عمر امنا سخت تے توسی عمر نو خلیفہ بنا کے جا رہے عمر تے صدیق اکبر کہن لگے صحابیو اے جیرا خلافت دا منصب اے خلافت دا پار جیدو میں عمر تے پاواں گا جیرا عمر تو انو بڑا سخت نظر آندہ اے عمر خلافت تے پار دی وجہ تو نرم ہو جائے گا اللہ اللہ پروانے و قرآن دے پھر چشم فلق نے سارا تک آئے کہ جیدو جناب عمر خلیفہ بن گئے ان اللہ نے عزتاں دے نال عظمتاں دے نال مالا مال فرمایا ان 22 لاکھ مربع میل دا حکمران عمر اوے عمر جس علاقے والا منہ کر دے جس علاقے دا رخ کر دے اللہ فتح عظیم دے نال ہم کے نال فرما دین دے اللہ کو اللہ پروانے و قرآن دے کون عمر ہے کہ جنہوں جناب میرے آقا نے اپنی زندگی دے اندر شہادت دیاں بشارتاں سنائیاں او پرانے منظر او پرانے ویلے پرانیاں کریاں کہ جیدو میرے مصطفیٰ انج اپنے یارم دے ہمرا جا رہے نے سجے پاسے صدیق اکبر نے کھبے پاسے عمر تنال پیارے و سامانے میں میرے آقا جا رہے نے میرے مصطفیٰ اپنے قدم مبارک کدی زمین تے رکھ دینے تے کدی زمین تو اٹھان دینے اپنے صحابیاں دے نال گینا انج جا کے احد پہاڑ دے اتے خرے خو جان دینے تے اس احد دے بارے میرے آقا نے فرمایا آقا فرمان دینے احد پہاڑ اے ساٹھے نال محبت کر دے اسی احد دے نال محبت کرنے آن اللہ کو اللہ پروانے و قرآن دے اے احد ایک پتھر ہے پتھرام دا پہاڑ ہے پتھرام دا ذخیرہ اور پتھرام دا انبار ہے احد تیری عزت تے عظمت دے کے آکھنے جنہوں ساری کائنات دے امام آخن اسی احد دے نال محبت کرنے احد ساٹھے نال محبت کردائے نا میرے آقا گے احد جا کے کھڑے ہو جان دینے پہاڑ دے اندر زلزلہ طاری ہو گیا پہاڑ دے اندر لرزہ آ گیا پہاڑ نے ہلنا شروع کر دیتے تے میرے آقا نے اپنا پاؤں مبارک ہے جو احد تے مار کے آکھے احد تینوں پتہ نہیں لگا او ثبت احد فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدٌ
عبادت نو پتہ نہیں لگ سکیا تیرے تے ایک اللہ دا نبی کھڑا ہے اس نبی دے نال نبی دا صدیق کھڑا ہے تے نالی نبی دے دو شہید کھڑے میں ایک عمر تے ایک عثمان میں رضوان اللہ علیہم اجمعین اے میرے پاک پیغمبر دے جانے سار صحابہ میں پیارے عمر رضی اللہ تعالی عنہ نے میں کہ جنان مصطفیٰ نے میں اپنی زندگی دے اندری میں شہادت دیاں بشارتہ سنا دی دیاں نے میں اللہ کو اللہ اللہ پروانے و قرآن دے انہیں انجم خلافت دے منصب دے فرائض سر انجام دے رہے خلیفۃ المسلمین امیر المؤمنین جناب عمر رضی اللہ تعالی عنہ عمر دے نال عمر میرے پاک پیغمبر دے جامع سارے صحابہ نے کیتے خالد بن ولید نے کیتے جناب حضرت عمر بن العاص نے رضی اللہ تعالی عنہ اے پیارے عمر دے نال جنگ کر دے آپ دے نال اسلام واسطے میں اسلام دی سر بلندی واسطے میں دشمنان نے اسلام دے نال جنگ کر دے نظر آ رہے میں او یار اے میرے آقا تے نازل خون والا قرآن میرے مصطفیٰ دا اسلام اللہ دا دین اسلام میں اللہ جدا چاہے جندے قولا چاہے میں اسلام دی حفاظت دا کامل اللہ ویما پہلا صدیق اکبر نے اسلام دی حفاظت دا کام کیتا پھر پیارے عمر آئے تے انہوں نے آکے نا اسلام دی محافظت کیتی وہ اسی طرح سلسلہ چل دا آ رہے آئے کیسے وقت دے اندر اللہ کامل اللہ وے اسلام دی سر بلندی واسطے پیارے عثمان قولو للہ وے اسلام دی سر بلندی واسطے اللہ کامل اللہ وے پیارے علی المرتضی قولو للہ وے اسلام دی حفاظت واسطے اسلام دی سر بلندی واسطے اللہ کامل اللہ وے تے پیارے حسن تے پیارے حسین قولو للہ وے پیارے عباس قولو للہ وے اللہ اللہ وہ اسلام دی حفاظت دا کامل اللہ وے کیسے دور دے اندر اللہ امام بخاری دے قول و کامل اللہ ویما اللہ غری سلام میرے پیغمبر دی حدیث دی حفاظت دا کامل اللہ ویما امام مسلم قول اللہ ویما اللہ میرے پیغمبر دی حدیث دی حفاظت دا کامل اللہ ویما کیسے وقت دے اندر امام نسائی قول اللہ ویما اللہ میرے پیغمبر دی حدیث دی حفاظت دا کامل اللہ ویما کیسے وقت دے اندر امام ابن تیمیہ دے قول و کامل اللہ ویما او یار کیسے وقت دے اندر اسلام دی سر بلندی واسطے اللہ کامل اللہ وے تے میرے علامہ احسان الہی ظہیر قول و کامل اللہ وے اسلام دی سر بلندی واسطے اللہ کامل اللہ وے میرے کاموں کی دا شہزادہ حضرت یزدانی شہید قول و کامل اللہ وے اوے اللہ تے چونکی دار لب دینے اسلام دے محافظ لب دینے اگر اللہ سانو اسلام دا چونکی دار بنا دوے ایسے نالو ود کے خوش نصیبی کوئی نہیں اللہ کو اللہ اللہ پروانے و قرآن دے اللہ کو اللہ اللہ ان پہ ہارے عمر خلیفہ بن گئے تے آپ دے جانے سار آپ دے ساتھین حضرت عمر بن العاص رضی اللہ تعالی عنہ علاقے ہم دے علاقے فتح کر دے نظر آ رہے اے جناب حضرت عمر دے نال ملکے حضرت عمر
پیغمبر نے مصر دا علاقہ فتح کر لے آئے مصر تو فارغ ہوئے نالینا ایک اور علاقہ فتح کر کے امیر المومنین پیچھے مدینے دے اندر خط لکھیا کہنے لگے جناب عمر اسا مصر دا علاقہ فتح کر لے آئے اسا ایک اور علاقہ فتح کیتا ہن ساڈا دل کر دے اے نالی اسکندریہ دا علاقہ کیوں نہ لگ دے ہتھیوں نہ دا وی کام کر آئے اللہ کو اللہ پروانے و قرآن دے پتہ لگا دشمنان اسلام دے نال جنگ کرنا جائز ہے دشمنان اسلام دے نال نہ لڑنا جائز ہے اللہ کو اللہ پروانے و قرآن دے امیر المومنین خلیفۃ المسلمین نے نہ اجازت دے دیا حضرت عمر بن العاص رضی اللہ تعالی عنہ نے ان جناب اپنے ساتھیاں نو لیا تے جا کے نا سکندریہ دے علاقے دا رخ کر لے آئے ہن ویکھو نا جدھر میرے پیغمبر تے جانے سار صحابہ جس علاقے دا رخ کر دینے اللہ فتح عظیم دے نال خم کے نال فرما دینے اینا سکندریہ دے علاقے دا رخ کیتا انچی سکندریہ دا ایک بندہ مکو کسا آکے ملے آجی سکندریہ تو بار میرے پیغمبر دے فوجیاں نو مل کے آندائے ہوئے انج کرو ساڑھے نال سولہ کر لو یہ ساڑھے نال مذاکرات کر لو آج بیندے نہیں ہو تو اڈے پاکستان دے اندر کیتے امریکہ دا سفیر آ رہے ہیں کیتے ایران دا سفیر مذاکرات کرنا واسطے آ رہے آئے اللہ کو اللہ پروانے و قرآن دے بکو کس نے آکھے ساڑھے نال صلح کر لو مذاکرات کر لو تے حضرت عمر بن العاص فرمان دینے ہوئے اسا جب تک زندہ رہنے لڑ دے آئی رہنا ہے اسا اسلام دے دشمن دے نال ہمیشہ جنگ کرنی ہے جب تک کوئی اسلام دے اندر نہیں آ جان دینا تے مقوقس نے جا کے اسکندریہ شہر دے اندر ایک چال چلی ہے اوتھے جا کے سارے شہر والے اعلان کر دیتا ہے اوے آمدہ شہر والے گالا سن لو محمد صلی اللہ علیہ وسلم ادھر محمد تے جناب عمر دیاں فوجہ میں اسکندریہ دے علاقے دا رخ کر لے آئے ان قریب آکے ساڑھے تے حملہ کرنگے انج کرونا جن مرد نے عورتاں نے بزرگ نے بچے نے انج کرونا سارے جنگا والا لباس پالا وہ عورتاں مرداں والا لباس پا کے آ جاؤنا تاکہ انہوں اے نہ لگے کہ اسی ساڑھی افرادی جناب انفرادی قوت تھوڑی ہے ان مقوقس نے انہوں کٹھیا کر لے آئے ادھر حضرت عمر بن العاص اسکندریہ دے علاقے دے اندر آخر میرے پیغمبر تے جانے سار صحابہ او ہوئی جناب کوئی لاکھ سوا ڈیڑھ جانے سار صحابہ نے ادھر اسکندریہ دے علاقے دے اندر مخالفین دی جماعت نالوی زیادہ ہونا کول اسلحہ بھی ہے ہونا کول تیر بھی ہے اسلحہ بھی ہے ادھر میرے پیغمبر دے جانے ساران دے کول بھی اسلحہ ہے پر میرے رب دا حکم ہے میرے رب دا اعلان ہے اللہ نے اپنے قلم میں پاک دے اندر اعلان فرمایا کم میں فئاتن قلیلاتن غلبت فئاتن کثیرتن بإذن اللہ واللہ مع الصابرین
فرمایا سونیا پریشان نہ ہویا جے اساتے دنیا دا نظام ہے اساتے کدے کدے اس طرح بھی کر کے وکھایا ہے کہ چھوٹیاں فوجاں کدے کدے وڈیاں فوجاں تے غالب آ جاندیاں نے اللہ کو اللہ اللہ پروانے و قرآن دے ادھر حضرت عمر نے اسکندریہ دے علاقے دا رخ کیتا ہونا جنگ شروع ہو گئی ہے نبی دے جانے سار بھی لڑ رہے نے اسکندریہ دے لوگ بھی لڑ رہے نے تے کدی جناب سوستی ادھر آ جاندی ہے کدی سوستی نبی دے صحابہ والا آ گئی ہے تے سوستی آندیاں نبی دے صحابی ہے ایک قلعے دے اندر داخل ہوئے اور نبی چو سارے باہر نکل گئے ایک حضرت عمر رہ گئے تے نال ایک اور پروانہ رہ گیا نا تے انہاں سوچیا اسکندریہ دے قلعے دا شاہ کہنے لگا انج کرو اے دو فوجی قابو آگے نے انہاں نو زندہ گرفتار کر لو حضرت عمر کہنے لگے نہیں ایڈا سوکھا نہیں سانو گرفتار کرنا جب تک ساٹی جند دے اندر جانے اساں تو آڈا مقابلہ کر دیا رہنا کہنے لگے کس طرح ہیں تو سارنا جنگ کرو تُسی دو اسیں اینے سارے ہاں ایک بندہ تو آڈا آئے ایک بندہ ساڈا آئے تے قلعے دے دروازے بند کر دیتے نے اگر تو آڈا بندہ ماریا گیا تے تُساں ہتھیار سوٹ دینے نے جے اگر ساڈا کوئی بندہ ماریا گیا اسیں دروازے کھول دیاں گے تو آڈے واسے تو آنو باہر کر دیاں گے حضرت عمر کہنے لگے ٹھیک ہے منظور ہے ایک بندہ انہاں دی طرف آیا تے حضرت عمر دے نال ایک ساتھی سن حضرت عمر ذرا اگے بارے تلوار پھری تے نال دا ساتھی کہنے لگا حضور تُسی قافلے دے سر بھراؤ تُسی پیچھے کھلاؤ میں انہوں ویکھنا وا تے میرے آقا دے صحابی نے تلوار پکڑی ہے ادھر جا کے نہ دے بندے تے ایسا وار کیتا انہوں ختم کر دیتا ہے تے جیری شرط تے پائی ہے انہوں قلعے دے دروازے کھول دیتے نے انہوں روانہ کر دیتا نا اجے اسکندریہ دے علاقے تے میرے پیغمبر دے جانے سارا نے قبضہ نہیں کر لیا ادھر امیر المومنین نے جناب عمر نو خط لکھیا کہن لگے او صحابیو لگدائے آرام کرن لگ پیو کتے آرام طلب تے نہیں کھو گے جلدی کرو اونا دے علاقے تے قبضہ کرو اگر سستی تاریخ ہو گئی ہے حضرت عمر تسی اپنے صحابیاں نو ایک کٹھیاں کرو اونا نو جہاد دا درس دو اونا نو جہاد دا درس دے کے تے اچانک اسکندریہ دے علاقے تے حملہ کر دے انہیں ایمنا حضرت عمر نے امیر المومنین دی چٹھی پڑھی چلتی دن آل صحابہ نو اکٹھیاں کر لے آئے اوے امیر المومنین دا آڈر جلدی کرو ایمنا تے حملہ کرو پھر بلا آخر میرے پیغمبر دے جانے سار صحابہ نے اسکندریہ دے علاقے تے حملہ کیتا اللہ نے فتح عظیم دے نالا ہم کے نال فرما دیتا ہے ہونا اسکندریہ دے چپے چپے تے پرچم لہلا رہے آئے تے اسلام دا لہلا رہے آئے اللہ کو اللہ اللہ پروانے و قرآن دے حضرت عمر نے چلتی دے نال حضرت معاویہ نو مدینہ دے اندر کلیا جاؤ جا کے حضرت عمر نو اسکندریہ دے علاقے دی بشارت سناؤ خوشخبری سناؤ حضرت معاویہ آئے دوپہر دا ٹائم مدینے داخل ہوئے سوچیا حضرت عمر آرام نہ کر رہے ہون تے میں جلدی دے نال
جا کے مسجد دے اندر جیرے صحابی نے انہاں نو کیوں نہ بشارت سناواں۔ حضرت آپ دے گھر دے لاگوں ہی واپس ہوئے، حضرت عمر دی لونڈی ملی، ہیں کدھر جا رہے ہو؟ میں امیر المومنین نو اسکندریہ دے علاقے دی بشارت سنان آیا۔ تے میں سوچیا کتے امیر المومنین آرام نہ کر رہے ہون، لونڈی جلدی نہ گئی، جا کے امیر المومنین نو دسیا کہ جناب ایک صحابی آئے ہیں، آمد ہے اساں اسکندریہ دے علاقے نو فتح کر لے ہیں۔ واہ قربان جاواں، امیر المومنین جلدی نہ کرو اٹھے، اپنی چادر بھی نہ سام سکے، آکے وہ صحابی نو پکڑیا، کار چلے گئے، تے جا کے فوراً سجدہ رب کے کر دینے، آخ دینے اللہ تیرا کروڑا شکر ہے تو اس معاملے دے اندر بھی ساڑھی مدد فرمائی ہے۔ اللہ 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 پروانے و قرآن دے ہو، آج اپنے اندر او ایمانی قوت، او ایمانی جذبہ پیدا کرو اور جا کے دشمنان اسلام دے نال جہاد کرو، انشاءاللہ اللہ تواڈی مدد فرما دینگے۔ بلکہ ان دے اندر یہ ہے کہ نیت صاف ہونی چاہیے، نیت خالص ہونی چاہیے۔ میرے آقا دا صحابی حضرت عمر کہن لگے یار تو میرے کول نہیں آیا، سیدھا مسجد چلنا سا۔ آخ دے حضور میں تا نہیں سا آیا، سوچیا تو سی کیتے آرام نہ کر دے ہو وہ۔ کہ حضرت عمر کہن لگے تو کس طرح سوچ لے ہے جے اگر عمری آرام کرن لگ پیا تے اے لوگانیاں گلہ کون سنے گا، رعایت دا خیال کون رکھے گا؟ اللہ کو اللہ اللہ پروانے و قرآن دے ہونا حکمران فیخنے 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے، عمرنا او فیخنا جنہ اپنے آرام دی پرواہ نہیں گیتے ہے، آج تیرے میرے پاکستان دے حکمران ہے، اللہ تو اللہ محلات دے اندر زندگیاں گزار دینے نا، اللہ تو اللہ گھڑیاں دے اندر آندے جان دینے نا، جاؤ جا کے اخبارات پڑھنا، جاؤ جا کے خبریں اے جناب ٹیلی ویژن تے اخبارات ویکھنا، غریب مر رہے آئے کتے جناب مہنگائی درونا، غریب رو رہے آئے کتے پٹرول درونا، رو رہی ہے نا عوام نا، وے چیدہ حکمران عمر ورگے خون پھر تے حکمران دیاں نینداں بھی ختم ہو جاندیاں میں۔ اللہ کو اللہ اللہ پروانے و قرآن دے اے کون سیدنا جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اے جنا ایک دن بیٹھے نے تے حضرت قاب رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے آمدے نے امیر المومنین میں تو اٹھے بارے پرے آئے انہیں انجل لگ دے کہ تو آڈیاں ملاقاتاں اللہ دے نال ملاقاتاں دے ویلے قریب آگے نے حضرت عمر نو کہن لگے حضرت قاب امیر المومنین میں تو اٹھے بارے پرے تورات دے اندر نا اللہ نے جنہ کامل لینا سی لے آئے انہیں انجل لگ دے کہ تو سی سانو جدائیاں دے کے جا رہے ہونا کہ حضرت عمر کہنے لگے اوے قاب کیا واقعی میرا تذکرہ تورات دے اندر بھی ہے گائے کہ نہیں؟ حضرت قاب کہنے لگے ضرور تو آڈا تذکرہ تورات دے اندر ہے، بلکہ ایک دفعہ حضرت عمر ایک سفر کر رہے سن، چل دیاں آپ دی ران تو کپڑا ٹھیا، ایک تیل دا نشان موٹا سارا یہودوں نے سارا ویک کے اشارہ کر کے آندے نے اے اوئی عمر جندہ تذکرہ تورات دے اندر ہے تے انجیل دے اندر ہے۔ اللہ کو اللہ اللہ پروانے و قرآن دے ہو حضرت عمر نے سوچے قاب دیاں گھلاں بھی ٹھیک نے
تے کیوں نہ اینی اللہ نے عزتاں عطا کیتی ہیں تے جا کے بیت اللہ دا حج کر آئیے کتے زندگی دا آخری حج نہ ہوئے تے بالآخر امیر المومنین اپنے جانے سارنو اکٹھیاں کر کے نائے مدینے تو گھے نہ مکہ تے اندر نائے تے جا کے نہ حج کر کے واپس آ رہے نائے تے مقام ابوا نامی جگہ ابتا نامی جگہ تے نائے امیر المومنین نے پراؤ ڈھالے نائے تے مفسرین نے لکھے 22.5 لاکھ مربع میل دا حکمران عمر اپنا بستر بھی بنا رہے ہیں تے پتھر تے کنکرا چوکے بنا رہے ہیں اور امیر المومنین اپنا بستر بنا کے لیٹ جان دینے انجا رات چاندنی رات انجا آسمان دی طرف نگاہ اٹھائیانے آندے نے عرشاں والے یا ربا میں عمر کے جیرا مراد مصطفیٰ وانا تیرے نبی نے دعا کر کر کے مانگیا اللہ عمر نو یہ نہیں عزت عطا کی تھیاں جے اللہ آج عمر 22.5 لاکھ مربع میل دا حکمران بن گیا ہے اللہ ہمتے میں ہجرتاں بھی کر لیاں نے اللہ جنہ دین دا کام کرنا سی کر لے ہے اللہ اے آسمان دا چن جیر ہے اے جدو تلو خندے آستا آستا بری کندے پھر آستا آستا پوری آبتاب دے اندر آ جاندہ ہے اللہ تے پھر ایک ویلا آمدے اے چانوی ویلا آخر گروبہ ہو جاندہ ہے اللہ عمر نے بچپن اللہ عمر نے جوانیاں گزار لیانے اللہ عمر نے بچپن تے لرک پم تے جوانیاں گزار لیانے اللہ خون تیرے عمر نے برا پہ دے اندر قدم رکھے اللہ خون انجا لگتا ہے کہ عمر دیاں طاقتہ کمزور ہو رہی ہیں اللہ میں تیرے قولو تیرا عمر ایک دعا کرنا وا اللہ عمر زقنی شہادتا فی سبیلک ووفاتی فی بلد رسولک اللہ تیرا عمر تیرے قولو دعا کر دائنا اللہ عمر نو موت دائم تے شہادت دی موت دائیں تے اللہ موت بھی دائیں تے نبی دے شہر مدینے اندر دے دائیں اللہ کو اللہ پروانے اور قرآن دے ہونا تے اللہ نے امیر المومنین دے لفاظ زبان تو نکلے الفاظ ڈائریکٹ قبول کیتے تے کچھ اس طرح کیتے فرمایا عمر میں تینوں شہادت بھی دے آنگا کلام نبی دا شہر مدینہ نہیں ہوئے گا وہ شہر مدینہ تے ہوئے گا ہی بلکہ نبی دی مسجد بھی کھوئے گی کلی مسجد نہیں کھوئے گی نال نبی دا مصلی بھی کھوئے گا اللہ کو اللہ پروانے قرآن دے عمر کون جناب عمر رضی اللہ تعالی عنہ کھونے جنب دے بارے صاحب دل آندائے آقا دی دعا واندہ جواب آیا سونا سونا عمر ابن خطاب آیا آقا دی دعا واندہ جواب آیا سونا عمر ابن خطاب آیا لوک کے عبادتاں کر دے سن کر وچ نمازاں پر دے سن کعبے نو کرن آباد آیا سونا سونا عمر ابن خطاب آیا ایسا کوئی نہیں مدنی دے یاراں وچوں
ایسا کوئی نہیں مدنی دے یاراں وچوں جنوں منگیا رب تو دعاواں وچوں کون جناب عمر مراد مصطفیٰ نے آقا دی بن کے مراد آیا سونا سونا عمر ابن خطاب آیا اندہ نام سن کمب داسی کفر سی سارا اندہ نام سن کفر بھی کمب جاندہ شیطان بھی ویکھ کے رستا چھڑ جاندہ بن کفر لی ننگی تلوار آیا سونا سونا عمر ابن خطاب آیا اندہ مشورہ رب نو پسند آیا کو سبحان اللہ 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 پروانے و قرآن دے اندہ مشورہ رب نو پسند آیا جب بولے قرآن سی بن جاندہ اندی رائے تے حکم جاب آیا سونا سونا عمر ابن خطاب آیا ان حضرت عمر نے جہاز تو واپس آئے تھے ایک دن مسجد نبوی دے اندر آئے آکے نا نماز فجر دا ٹائم تکبیر آکھی جاندی ہے حضرت عمر نے آپ صفان درست کروائیاں تے انجنا جناب تکبیر آکھی جاندی ہے تے امیر المومنین نے نماز خود جماعت کروائی ہے پردے نے اللہ اکبر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین امیر المومنین نماز کروا رہے ہیں تے ابو لولو مجوسی او ابو لولو کہ جنہوں جناب حضرت مغیرہ نے انچ کوفے دے اندروں کلے عظیم امیر المومنین نے ایک نوجوان بڑا سند دم آخر تے بڑا کاریگر اگر آخ دے امتی نے دے اندر کلا دم تاکہ اسلام نو فائدہ خوئنا اے آیت تے امیر المومنین نے انہا پچھے آنا وے ابو لولو آندے اثار امیر المومنین نے انہیں مغیرہ دی شکایت لائی آندے امیر المومنین میں کوفہ دے اندر رہنا تے مغیرہ میرے کولو ٹیکس زیادہ لیندہ ہے تے امیر المومنین کہن لگے 10 تو کم کیرا کرنا ہے کہن لگا میں چکیاں دا کام کرنا اور اس دور دے اندر اینا کم امیر المومنین کہن لگے تو سانو آگے شکایت لانے جیرا کم دسنے اجے بھی اس لحاظ دے نال ٹیکس تھوڑ ہے تو کنا دینا ہے جی صرف 100 روپیہ ٹیکس دینا امیر المومنین کہن لگے جنہ تیرا کام ہے تینوں 200 دینا چاہیے مجوسی بدبخت بھائی ایمان غصہ چریا تے امیر المومنین کہن لگے سنیا تو بڑا چکیاں دا ماہر ہے ایک چکی سانوں بنا کے وکھا تے کہن لگا عمر ہاں ایک چکی ایسی بنا کے دیاں گا کہ جن دی تم پے گی تے پوری دنیا تے پہ جائے گی گیا امیر المومنین کہن لگے صحابیو اے بندہ مینو قتل دی تمکی دے کے گیا ہے تے ساتھی کہن لگے امیر المومنین پھر پھرو کوئی مقدمہ درج کرو کو گرفتار کرو تے امیر المومنین کہن لگے جیتے انہیں جرم کیتا نہیں اسی کس بنا تے انہوں پھریے خیر وقت گزرتا گیا
تے 27 ذوالحجہ دن آیا ادھر امیر المومنین مسجد نبوی دے اندر آئے آ کے فجر دی نماز پڑھا لیکن تکبیر کی گئی ہے امیر المومنین پڑھتے نے اللہ اکبر الحمدللہ رب العالمین تے اے ابو لولو جیرے انج ممبر دی بیک سیتے چھپے آئے انج ممبر دے ہولے چھپے آئے اس دور دے اندر کوئی راڈان دا انتظام نہیں ہے اس دور دے اندر کوئی LED لائٹان دا انتظام نہیں ہے آج لائٹان جلائیاں جانا کہ سولر جناب بند ہو جان دینے اس دور دے اندر کوئی سولر نہیں کوئی لائٹان دا انتظام نہیں ہے انچ اندھیرا چھائے ابو لولو مجوسی جے رائے ممبر دے اولیوں بار نکل کے ہاتھ دے اندر ایک نیزہ خنجر پھریا دو تاری نیزہ دو تاری وارے درمیان دے اندر موٹھ لگی ہے ایک نیزہ ایدر تے ایک دوسرے پاسے تے نکل کے امیر المومنین تے پہ در پہ وار کر دے تے ایک وار امیر المومنین دینا انجن آفتے نیچے لگا امیر المومنین زخمہ دی وجہ تو زمین تے گر جان دینے تے گردیاں نالی پہ آرے عبدالرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ چلتی دے نال پیچھو پکڑ کے مسلح تے کھریاں کر دیتا ہے ابو لولو صحابیاں دیاں صفاں چیردہ ہویا جا رہے آئے تے آخر کار بدبخت نے اپنے آپنو خنجر مار کے جہنم واصل کر دیتا ہے اس نیزے نو اس خنجر نو اس بدبخت بیمان نے زیر دی پان دیتی ہے تے ادھر امیر المومنین گر جان دینے حضرت عبدالرحمن نماز پڑھا رہے نے ساٹھے 22 لاکھ مربع میل دا حکمران ہے عمر لاگے پہ آتر فرے آئے نبی دے صحابہ نماز ادا کر رہے نے چلتی دن عالم نماز ادا کی تھی امیر المومنین نو کر لے جایا جاندہ ہے کہ جا کے نا مدینہ دے اندر مدینہ دا اللہ سپیسلسٹ طبیبت حکیم نو بلایا جاندہ ہے کہ ادھر ہوا کے نا طبیب حضرت عمر نو دوائی پیش کردہ ہے ایک نبیز دودھ دی بنا کے امیر المومنین نو پلائی جاندی ہے کہ امیر المومنین نو دوائی پیندے نے زخم اننے کہ زخم دی وجہ تو دوائی جیری ہے باہر آ جاندی ہے صحابہ ایک دوسرے والویکھے رنجو غم دا اظہار کر دینے ہم دینے یار گونے انج لگ دائے کہ پیارے عمر ان لگ دے ساڑے اندر دوبارہ صحیح سلامت ہو کے آنا سکنا اللہ کو اللہ ادھر امیر المومنین نے صحابیاں نو اکٹھیاں کر کے آکھیا صحابیوں انج لگ دے کہ زندگی زیادہ دیر وفا نہ کر سکے ان تو سی اس طرح کرو کہ نہ رب دا قرآن چھڑے آجے تے نہ آمین حمدلال دا فرمان چھڑے آجے تے صحابیوں میں نو ایک غالب دسو جنہیں میں نو قتل کرنا چاہے او بندہ کون ہے صحابی کہنے لگے امیر المومنین او ابو لولو بدبخت مجوسی بیمان ہے تے امیر المومنین نے اللہ دا شکریہ ادا کیتا کہنے لگے عرشاں والے ربا تیرا کروڑ کا شکر ہے عمر دا قاتل کوئی سلام والا نہیں نکلے آنا عمر دا قاتل نکلے ہے کہ دشمن اسلام نکلے آئے انہیں جلدی دنال اپنے پتر عبداللہ نو بلایا آخر نے عبداللہ جا کے حضرت امی عائشہ دے قول چلا جانا رضی اللہ تعالی عنہ یہ پترہ جا کے نہ آخی کہ عمر نے کلے آئے اے جا کے آخی خط
خطاب دے پتر عمر نے کلے آئے امی جی میرے ابو کہہ رہے ہیں کہ جناب دے نال ساری عمر میں زندگی گزاری ہے اس نبی تے صدیق دے قدماتے کدی مینوں بھی دفن ہون واسطے جگہ دے دے پتر عبداللہ ماجد دے کول چلا جاندا ہے جا کے نہ ماجد دے کول کے اجازت لیاں تے ماجی کہن لگیاں آئے عبداللہ پتر تو آگے آئے یار میں تینوں کس طرح انکار کر سکنی ایک ویلا چ مینوں بھی یاد آندے کہ جدو جناب دکھ سکھ دے ساتھی مل جان پھر اوکھے ویلیاں تے دکھ سکھ دے ساتھی جدو مل جاندے نے بھلا انہاں نوں وی بھلایا جاندا ہے او پتر او وقت یاد کرنا کہ جدو مدینے دے اندر منافقین نے عائشہ تے الزام لگایا عائشہ تے تہمت لگایا کہ اس وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم کدی کیسے کولو مشورہ لین دینا کدی کیسے کولو مشورہ لین دینا آخر یار میں نو دسو عائشہ دے معاملے دے اندر میں بڑا پریشان وانا عبداللہ اس وقت کم آئے تے عمر کم آیا سی اس وقت عمر نے آکھیا سی سونے تو سانے کا عائشہ نہ کہندی مرضی نہ کیتے تو سان تے رب دی مرضی دے نال عائشہ دے نال نے کا کیتا ہے اے سونے میرا دعویٰ میرا اعلان بخانا کا حاضا بختانا عظیم اللہ کو اللہ ادھر حضرت امی عائشہ نے اجازت دے دی دیانا امیر المومنین کہن لگے انجا آکے نہ حضرت عبداللہ نے دسیا ابو جانا ماجی میں اجازت دے دی دیانے تے امیر المومنین کہن لگے پترا اگر میں جامع شہادت نوش کر جاؤں جیدو مینو کفن دے دیتا جائے جیدو میرا جنازہ تیار ہوئے ایک دفعہ جا کے پھر عائشہ دے دروازے تے میری چار پی رکھ دے آجے بعض اوقات بندہ مو زندہ خوے مو رکھن دی وجہ تو بندہ انکار نہیں کر سکتا اگر عائشہ کھلے دل دینا لگے اجازت دے دوے تے ساتھ بسم اللہ اگر نہ اجازت دوے تے پترا منو بھی عام لوکاں دے قبرستان دے اندر دفنا دے آجے اور بلا آخر حضرت ماجی عائشہ نے اجازت دی دیاں حضرت عمر جامع شہادت نوش کر جان دینے اور بلا آخر آپ دا جنازہ پر آیا گیا امیر المومنین ہمیشہ واسطے نبی پاک دے قدمہ دے تے جناب صدیق دے پہلو دینا ہمیشہ واسطے محوِ حرام خو جان دینے آج اوئی سلام دا یک محرم دے دینا اوئی سلام دا عظیم ستارہ اوئی سلام دا روشن چراغ اوئی سلام دا عظیم علم بردار جرت بہادری تے شجاعت دا علم بردار آج او مراد مصطفیٰ عمر خزارہ من مٹی دے تھلے دفن کر دیتا گیا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون پروانے و قرآن دے او اے لوگ نے جنت دے بارے اللہ فرمان دینے والا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ فرمایا اے او شہید نے جنہاں نو مردے نہ آکھیا کرو بلکہ اے ساڑھے ہاں زندہ نے اے او نبی پاک دے جانے سار نے کہ جنہاں نبی پاک دی محبت دے اندر اپنی جان بھی قربان کر دیتی ہے اور ساری عمر نبی پاک دی فرما برداری دے اندر گزار چکے نے دعا کرو اللہ سانو بھی اینا جانے ساران دے نال محبت کرنے دی اللہ توفیق عطا فرمائے اللہ کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے